اس واسطے اپنا کوئی مذہب ہی پکا کرو. پیو دادے سنی سن، اساں پچھو جو بند بابے بابڑے او ویکنا سنی نہ تالا نہ چابی تے پکا بابی. اے نہیں بننا، اہل سنت والجماعت بننا ہے. حضرت آدم علیہ نبینا علیہ السلام سے لے کر آج تک جڑا سچا مذہب ہے وہ اہل سنت والجماعت ہے. پیو دادے سنی سن، پتر بھی جو بند نکل کھڑوتا تھا کہ کوئی شے نہیں پہنچ دی، تیرا کھانا خراب. رب دا قرآن آخدا ہے دعا کر. رب دے فرشتے بندہ مومن واسطے دعا کر دینے. تو آخنا واہی کو نیمہ کا کام میں مقاصد داغ مر گیا، مردود نہ فاتحہ نہ درود. جیسا آخنے مردود نہیں مریا، گناہگار ضرور سی، لیکن ایسا اگر دعا منگا گے رب دعا قبول کر کے بخش ضرور کرے گا، بخشش ضرور کر چھڑے گا. اس واسطے صحیح العقیدہ سنی مسلمان بننا، ننی نہیں بننا، منافق نہیں بننا. ہر تبوک کے ساتھ یا حسین، جتھے چاولن دی پلیٹ ویکھی چکی تمبی تے بہ گیا بسم اللہ لے آؤ. ہم ہر کے ساتھ ہیں. اور میں کہ جڑا ہر دے نال ہوندا منافق ہوندا ہے. عبداللہ بن ابی رسول اللہ دے نال بھی مل جاندا سی، جدو اپنے چیلیاں کڑچیاں کولو جاندا سی انہاں نال بھی مل جاندا سی. رب دا قرآن فرماندا ہے کافراں نال بھی زیادہ سزا میں منافقاں نوں دیواں گا. تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے علی شان معجم صغیر دے اندر یا کبیر دے اندر امام کبیر رضی اللہ تعالی عنہ نے نقل فرمایا، سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا او کافر میری امت نہ نقصان نہیں پہنچائے گا جنہ منافق میری امت نے نقصان پہنچائے گا. اس واسطے منافق نہیں بننا، مومن بننا ہے. سرکار نے فرمایا منافق کافر تو بھی بھیڑا ہے، منافق کافر تو بھی بھیڑا ہے. اس واسطے جے دی چاولاں دی پلیٹ ویکھی اتھے نہیں بہ جانا، صحیح العقیدہ سننی بننا ہے. ایتھے چاولاں دی پلیٹ تے مر جائے گا، اگے حوض کوثر دے جام تو محروم ہو جائے گا. یاد رکھی جدو کسے لبرل دے دسترخوان تے بہن لگی اے ضرور سوچ لویں کہ آیا رسول اللہ دا گستاخ تا نہیں، صحابہ دا گستاخ تا نہیں، مولا علی دا گستاخ تا نہیں، حسنین کریمین دا گستاخ تا نہیں، اولیاء اللہ دا گستاخ تا نہیں، غوث پاک میرا بادشاہ دا گستاخ تا نہیں، داتا علی حجویری دا گستاخ تا نہیں، علماء حقہ دا گستاخ تا نہیں، امیر معاویہ رضی اللہ تعالی دا گستاخ نہیں. جے گستاخ ہے اس کتے دے دسترخوان تے نہیں بہنا. مت چاولاں دی پلیٹ ویکھ کے تے بہ جاویں. ایتھے چاولاں دی پلیٹ کھا لیں گا، اگے حوض کوثر دے جام تو محروم رہ جائے گا.